أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الحمد لله رب العالمين عاقبت للمتقين والجنة للمهتدين الصلوات السلام تہڑے تمہڑے مولا امام حسن علیہ السلام نو ایک دفعہ نہیں نو دفعہ ظاہر ملی والا حسین المظلوم الجنیاں بہنی رلبیاں فی الارض کربلا یوم عاشور الذي كلا في وقت الوعد من الخيام يا زينب اچھارا بیراما دی بھیڑ آئی شام دی رات رول کے مر گئی علی دیتی ویام کلسوم علیکم نامنی سلام مارویر دے سامنے بین تھوڑا تھوڑا ذہن ملو بس وین ایک یا دو کرنے چونکہ پڑھن والے نے کمی نہیں میں بھی بانی مجلس تے سیدنا حاضر تیڑی ٹھا تڑپدا میت سجا دے سیدان دے تیڑا ویج زندہ دے رول مرنا راسی ویر تیڑے کون یاد سیدان دے میڑے کان لجی روڑ سارد کرے سی تے میں کون دا سونا خدا دے او تیڑیا جڑے بندے ہن تک نہیں رہ سکے آغاز مجلس میں حسین دی چون سالاں دی بڑی دیدی غربت دا بیان سناونا چاہندا میں بیان معصوم سکینہ پیو دے غم وچ تے بہو اوکھے وقات نبھا گئی آئی چمن بتول دی ناز کلی بے ناب ہوا کملا
جدہ کفر یزید دا نام آیا ہے تے مینی سوین دی بیا تڑپا گئی او بیور دی دی آئے کفان دے بدلے